السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ معزز آمین حضرات، اللہ پاک دا عظیم احسان ہے، اس نے سانو اس گئے گزرے دور چ اپنی یاد واسطے قبول فرمایا ہے۔ اپنے گھر بندہ انہوں ہی بنانا جہاں نال پیار ہوئے، پیڑے بندے نو بندہ اپنے تھڑے بھی نہیں چڑھن دیتا۔ اور یہ تو اللہ پاک کا عظیم احسان ہے کہ اللہ نے ہمیں اپنے گھر میں قبول بھی فرمایا ہے اور محبت سے بخشش کا موقع بھی دیا ہے کہ مجھ سے معافی مانگ لو، میں معاف کرنے والا ہوں۔ نبی کریم نے فرمایا کہ دنیا بدبخت انسان وہ ہے سب سے بڑھ کے مسلمانوں میں جو رمضان میں اپنے رویے چینج نہیں کرتا۔ تسی کوئی نوٹ کرنا ہوئے کسی بندے نو ویکھنا ہوئے کہ رمضان وچ بھی بھئی یہ لائیو نہ چلائیں، وہ چل لائیو نہ چلائیں، اس کو بند کر۔ رمضان میں بھی جس بندے کی عادات چینج نہیں نہ ہوئی، آپ اپنے گھر میں رہتے دائیں بائیں سجے کھبے فیکٹری تسی جے وہ چینجنگ نہیں نہ ویکھی، وہ متھے تے نہیں صرف لکھیا تے سمجھو دنیا محبوب خدا دی زبان دے مطابق کی بدبخت انسان ہے جن نے اگر رمضان تو پہلے نماز نہیں سی پڑھدا تے رمضان بھی نہیں پڑھدا، اگر رمضان تو پہلے قرآن دی تلاوت نہیں کردا تے رمضان بھی نہیں کردا، اگر رمضان تو پہلے سخاوت نہیں کردا تے رمضان بھی نہیں کردا، رمضان تو پہلے جھوٹ نہیں چھڑدا تے رمضان بھی نہیں چھڑدا۔ جس بندے نے رمضان تو پہلے بھی لوگاں نا حسد بغض کینہ نہیں چھڑیا تے رمضان بھی نہیں چھڑیا تے سمجھو ادھے تے مور لگ گئی مصطفیٰ دی کہ او بدبخت انسان ہے جدی زندگی چ رمضان آیا۔ من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ، اللہ دے حبیب نے کہا جن نے اپنا احتساب نہیں کیتا، جن نے اپنا احتساب نہیں کیتا، آپ بھائی جان بیٹھ جائیں، موبائل لے کر بیٹھ جائیں پلیز، اللہ آپ کو جزائے خیر دے۔ جتنا مجمع ہے یہ نوٹ کر لے، آپ نے دائیں بائیں دیکھنا اپنے بچوں میں، بیٹیوں میں، گھروں میں کون سا بندہ جس میں چینجنگ نہیں آئی، پھر اتنے محنت کرو، پھر انہوں سمجھاؤ کہ بھئی اینے دن رہ گئے تے کچھ کر لا، وہ یار اینے دن لے گئی کتے مور نہ لگ جے تیرے تے۔ ان دسو بھئی جنہوں محلے چ پولیس کہہ دوے کہ ایدہ گوٹھا لگنا ہے تے پتہ لگ جانا ہے دیتے ایف آئی آر ہے، وہ کسے ناکے تے بھی بلا چچک لنگے گا، وہ گلیاں چ وڑے گا کہ وہ ناکے والے کدے میرا گوٹھا نہ لوا رہا۔ سعودی عربیہ بھی میں ویکھیا ہے، شرطے نو ویکھ کے اصلی بندے بھی سائڈ تے ہو جاندے، جنہاں دا اصلی کاما کوما ہوندا ہے نا، میں کئی نہ ویکھیا اور شرطے نو ویکھ کے آندے یار یہ نہ کوئی نقص کاٹ ہی دینا سائڈ تے ہو، وہ ڈر ہوندا ہے نا۔ تسی یہ جنے بیٹھے جے دسو اگر جیڑا بندہ سارے رمضان چ اپنے آپ کو چینج نہیں کر سکیا تے انہوں ڈیفالٹر بھی مصطفیٰ نے قرار دیتا ہوئے تے دسو کیڑی چوکی تو پار لنگ کے بخائے۔ سب سے مشکل گھاٹی قبر ہے، اور اس تو بھی خطرناک رمضان چ ایک ایسی رات آندی ہے انہوں لیلۃ القدر دی رات کہندے ہیں، جس رات اللہ نے قرآن نازل کیتا، اور نبی پاک نے فرمایا جنوں او رات لیلۃ القدر دی 5 تاک راتاں چ نصیب ہو جائے پھر مقصد انہوں تلاش کرنا، یہ دا مطلب ہڈ رام واسطے کچھ بھی نہیں، تلاش کر کے وہ لمحہ پا لوے تو اللہ 84 سال دے گناہ معاف کر دیتا ہے۔
مگر نبی پاک نے فرمایا کہ اگر وہ بیماری دل وچ موجود ہے وہ برائی تے اللہ اس رات بھی انہوں بخشے گا نہیں. وہ نوٹ کرو کیڑی برائی ہے کہ جیڑی بندے دے دل وچ ہوے برائی بیماری نقص تے اللہ لیلۃ القدر دی رات بھی معاف نہیں کرتا. کسی نوٹ کرو کتنی بڑی وہ برائی ہوئے. تو رمضان آیا آج تسی سروے کرنا ہے اپنا احتساب کنوں کہندے کہ کسے بندے دے کھاتے نوں کھنگالنا کہ کتنا کتے دی کرپشن لب جائے تے اینو بندہ آکھے بھی لو بھی ہے ڈیفالٹر. اللہ کہندا ہے اپنا احتساب کرو کہ تسی کتے کتے ڈنڈی ماری. حضرت امام ذابی رحمت اللہ علیہ تاریخ اسلام دے اندر علام النبلاء دے اندر لکھ دے پہنے ایک بندہ بہت نابیال عظیم. آدتاں اچھیاں بھی ہوندیاں نے آدتاں بریاں بھی ہوندیاں نے. ہر بندے اچھیاں آدتاں بھی ہوندیاں بریاں بھی ہوندیاں نے. کچھ آدتاں بندیاں نو اکھاں دا ٹھنڈک بنا دیندیاں سر دا تاج بنا دیندیاں نے تے کچھ آدتاں محلے چھتر پوا دیندیاں رشتہ داراں دیاں نظراں تو گوا دیندیاں تے رب رسول دیاں نظراں چ وی گرا دیندیاں نے. اپنے رویے چینج کریے اپنی آدتاں چینج کریے. ماہ رمضان آیا پالش کر لئیے اپنے آپ نو چینج کر لئیے. اللہ نے موقع دیتا ہے. فرمایا میرے نبی کریم نے آدتاں اچھیاں کسے نے امی عائشہ صدیقہ طیبہ تارا امہات المومنین کے عرض کی تھی اماں جی کملی والے دیاں آدتاں ذرا بیان کرو. فرمایا میرے پترو جاؤ قرآن پڑھ لو. سارا قرآن میرے محمد دیاں آدتاں بیان کردہ پیا ہے. سارا قرآن میرے نبی دی آتا ہوں. کون کہتا ہے یہ جویر ٹاؤن میں مسجد کن لوگوں کی بنی ہے جو مصطفیٰ کی ہر عادت کو دین مانتے ہیں. کون کہتا ہے یہ بڑے بھائی جیسا مانتے. ہم لعنت بھیجتے ایسے خنزیر پہ جو حضور کو اپنے بڑے بھائی جیسا مانے. اللہ کی قسم ہے ہم مصطفیٰ کی ہر عادت کو دین مانتے ہیں. مصطفیٰ کا ہر لمحہ دین مانتے ہیں. ہم تو نبی کی پاک کی ہر عادت کو دین مانتے ہیں. ہر سوچ ہر فکر ہر لمحے کو دین مانتے ہیں. وڈے پرانوں تو بندہ کئی جگہ تے گلاں کہندا میں نہیں منتا. بھائی سوچ کے کہا کرو. کسی کے بارے کسی کے ایمان کا فیصلہ کرنا ہو بیٹا یہ لائٹ نہ جلائے موبائل کے. ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے. نبیاں دے سردار دا کلمہ پڑھنے والے بیٹھے. میریاں بہناں بھی سن میرے ویر بھی سن. اللہ اکبر اللہ. امام ذابی لکھتے نہیں اس بندے چ کتنی اچھی عادت ہے. یہ نابیالہ دل وچ کسے دا حسد تے بغض تے کینہ نہیں رکھدا انتقام نہیں رکھدا. آج کتنے رمضان دے روزے گزر گئے دلاں چ حسد بھی ہے بغض بھی ہے کینہ بھی ہے انتقام بھی ہے. عدالتاں بھی پریاں کچہریاں بھی پریاں. میں کئی دفعہ افضل سارم صاحب میں بڑا حیران ہونا ہے کہ لوگوں میں اے تے سننا رمضان وچ اینے قیدی فلانے نے آزاد کرا دیتے نہیں پر میں کدی اے نہیں سنیا کہ رمضان دی برکت نہ فلانے بندے نے کیس واپس لے لیا ہے کہ ماہ رمضان ہے میں تانوں اللہ واسطے معاف کر دیتا ہے. کدی سرخی ویکھی ہے تسی کنیاں کیس چل رہے. بلکہ جج عدالتاں ہی کہندے نے رمضان دا مہینہ رحم کھاؤ صلح کر لو پر کنے فوجداری کیس چلندا ہے. بھائی رمضان ہے اور ساڈا ایمان ہے مصطفیٰ تے مگر ساڈے رویے چینج ہی نہیں. اللہ دی قسم حقیقی مانیا جے رمضان نو کون ماندا ذرا سنیے. حضرت امام صاحب لکھتے پہنے وقت دا امام ہے کی سپیکر نو امام ذابی لکھتے پہنے اس بندے دی عادت کتنی اچھی ہے. کسی بندے نے چوک وچ انہوں تھپڑ ماریا تے انہیں جناب اللہ لڑائی نہیں کی تھی. کسی نے کال کٹی تے انہیں لڑائی نہیں کی تھی. کسی تھپڑ ماریا تے انہیں لڑائی نہیں کی تھی. ایف آئی آر فرسٹ انفارمیشن بیٹا یہ موبائل نیچے کرے آپ بھی نیچے کریں اور صرف گفتگو سنیں میری طرف توجہ دیں. میں چاہتا ہوں رفتاری کا ٹائم ہے آپ موبائلوں میں دھیان دے رہے اس طرف دیکھیں میری طرف توجہ سے. اللہ کے حبیب کی بات ہے. امام ذابی کہندے نہیں اس بندے نے کسی نے شکایت نہ کرنی نہ تھانے جانا نہ کچہری جانا. ہن کہندے نے جناب اعلیٰ وہ بندیاں نے پریشان ہو کے آ جانا یار السلام علیکم دسو جنہیں تینوں فتح گڑھ جنسی چوک وچ جنہیں دبرجی چوک وچ امام صاحب چوک دے وچ پولیک دے چوک چ تینوں تھپڑ مارے ہون بست کیتا ہوئے وہ بندہ تیرے گھر آوے تے تو انہوں کہے اہلا و سہلا مرحبا جی آئے
فرمایا نو بسم اللہ نہ اجلس یا صدیق، نہ جی مبرد لا مبرد، ٹھنڈا لے آواں کہ نہ جی گرم لے آواں، ادھر آ میرا چند تیرے واسطے کی لے آواں، دسو کتنی اچھی عادت دا مالک ہوئے گا، کتنے اچھے اخلاق دا مالک ہوئے گا، کتنے صاف دل دا مالک ہوئے گا، جنہیں تھپڑ مارے نہیں انہوں بسم اللہ کہہ کے بٹھایا، کہندے جی کیویں آنے ہوئے، روٹی کھاؤ پانی پیو چاہ پیو سب کچھ کر لے آئے، کہندے نے کس طرح آنے ہوئے، کہندے نے جناب اسی شرمندہ ہیں، تسی نہ تھانے گئے نہ نانکے نہ داد کے نہ ماسی نہ پھپھی نہ چاچی نہ تائی نہ یار نہ بیلی نہ رشتہ دار نہ کان ٹوٹے نہ کسے بدماش نو کیا تے نہ سڑی بستی گھر آیاں دی کیتی تے کہندے نے یار دسو کی کہنا چاہندے، یار جڑا پرسوں تینوں چوک چ سب بست کیتا سی سانو ڈر پہ گیا کہ تو اللہ دے دربار چ شکایت نہیں لاتی تے سانو ایتھے ہی معاف کر دے، کہندے اسی تیری شرافت تے سلوٹ مارن واسطے آئے، کتنے عظیم اخلاق دا مالک ہوئے گا، تے کہندے نے مسکرا کے ان دی ایک کوئی عادت سی کہندی گزری ہوئی باتوں کو یاد نہیں کرتے، میں نے تجھے معاف کر دیا ہے۔ اتنا عظیم انسان، اللہ کی قسم میں تو اس کے پاؤں کی خاک جیسا بھی نہیں، ہم تو اس کے پاؤں کی خاک جیسے بھی نہیں، میں تو یہ کہوں گا کہ اتھے دشمن بوئے تے آئے کون برداشت کرتا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا کردار اپنایا نا اس نے، پتہ حضور چ کتنی برداشت سی، دین واسطے کتنی برداشت سی، اسی علماء کرام اشتہار چ نام پڑھیے نا تے اپنے مخالف مولوی دا نام نہیں سپیکر چلان کر دے، تینہ دا نال کرتا چوتے نوی جو سکپ کر دے، پر نبی پاک چ کتنی طلب سی، ایک دن مکے چ بارش ہو رہی ہے، اتنا میہ پہ رہا ہے، پھسلنے تلکنے ڈگ دے ٹھندے نبی پاک ابو جال دے بوئے چلے گئے، بوا کھڑکایا تے ابو جال دی بیگم آندی وے ابو جالا آج جیڑا بھی بوئے تے آوے نا انہوں خالی نہ موڑی، انے میہ وردے چ کوئی لوڑ ماندی تیرے بوئے تے آیا ہے، تے بیوی نے کہا خالی نہ موڑی، تے کہندے نے ابو جال جدو بوا کھولیا تو سامنے مصطفیٰ دا چہرہ لگا، اصلی دشمن جاندا، تو سرکار نو پوچھن لگے جی کیویں آنے ہوئے، تو میرے نبی نے کہا ابو جالا ویلا ایتھے مینوں کوئی تیرنا کم بھی نہیں، لالچ بھی نہیں، تے کوئی مینوں اس ٹائم تما بھی نہیں، میہ وردہ پیا بدل گجدا پیا ہے تے ویہ پانی ہے تے میں لنگ کے تیرے گھر آیا، صرف ایک کوئی کام میں کہہ دے قولوا لا الہ الا اللہ، ہے کوئی انج دا بندہ جڑا اج کرے تے جا ہوئے بھی جانی دشمن تو دے بوئے تے دین دی دعوت لے کے جائے، اتنا پیار سی مصطفیٰ نو لوگاں نال، اسی دجی مسلک دی مسجد نو ویکھ کے نفرت دی نگاہ نہ لنگنے، شیم فار یو، افسوس ہے یار اے دجیاں مسیتاں والے ابو جال تو بھی پیڑے مینوں دسو ہو، کوئی سوچ بدلو، کوئی رویہ بدلو کہ تیرا نبی ابو جال دے بوئے تے جا رہے ہیں اور اسی ایک دوجے دی مسجد جانا چھڑ دیتا ہے، جیڑا تیرا دوست ہے کسے بھی مسلک دا ہے کسے بھی مذہب دا ہے انہوں کول بٹھاؤ اور آخری سانس تک انہوں کھانا کھلاؤ پانی پلاؤ اور تاڑی نیت ہوئے کہ انہوں دین محمد مل جائے، انہوں خالص دین مل جائے۔ یہ لودرے میں جویٹ ٹاؤن میں افضل صاحب کو سلوٹ کرتا ہوں، ایڈی دور میں آیا ہے تے جناب انہاں پنڈ چ ڈیرا لایا آن کے ٹاؤن دے وچ کتھے لدڑ تے کتھے ہے، تے میں دعا کرنا ہے کہ اللہ جنہ نے تعاون کیتا قیامت تک نجات دا ذریعہ بنائے۔ بیٹا باتیں نہ کرو، ادھر دیکھو ادھر دیکھ کی مسئلہ ہے، تو ادھر بخون دھیان کر، میں مارا میں کتنا پیارا تیرے سامنے جملہ سمجھان لگا، جو وعدہ کرو ابو جال دی فکر وچ نبی جا سکدا دے بوئے تے میہ وردے وچ، تے اسی اپنے مسلمان پراواں دی فکر وچ انہاں کول کیوں نہیں جا سکدے، اسی کیوں نہیں دین دی دعوت دے سکتے۔ آج کتنے دوست احباب آج کملی والے محبوب دی چوکی داری اسی چھڑ دیتا، جننے میرے نبی دے یار بیٹھے جیسا مصطفیٰ دی چوکی داری چھڑ دی۔ اس بندے نے کہنا گزری ہوئی باتوں کو
याद नहीं करते। अज किन्ने बंदे ने ਜਿਹੜੇ ਆਪਣੀ ਮੈਮਰੀ ਭਰ ਕੇ ਤੁਰੇ ਫਿਰਦੇ, ਉਹਦਾ ਗੁਨਾਹ ਵੇਖਿਆ ਤੇ ਇੱਥੇ ਸੇਵ ਕਰ ਲਿਆ, ਉਹਦਾ ਵੇਖਿਆ ਤੇ ਇੱਥੇ ਸੇਵ ਕਰ ਲਿਆ, ਉੱਥੇ ਵੇਖਿਆ ਤੇ ਇੱਥੇ ਸੇਵ ਕਰ ਲਿਆ, ਉਹਦੀ ਬੁਰਾਈ ਵੇਖੀ ਤੇ ਸੇਵ ਕਰ ਲਿਆ, ਭਾਰ ਚੁੱਕੀ ਫਿਰਦੇ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਏਗਾ, ਵਮਤਾਜ਼ੁਲ ਯੌਮ ਅਯੁਹਲ ਮੁਜਰਿਮੂਨ। अल्लाह क़यामत दे दिन एक बंदे दा हिसाब खोल लवेगा। जिन्हें गुनाह कीता होगा जन्नत नूं जाएगा, जिन्हें वेख्या होएगा साम के रखिया होएगा दिमाग विच भी दिल विच वो दोज़ख नूं जाएगा। नोट करो, जिन्हें गुनाह कीता वो जन्नती, जिन्हें वेख्या ते 20 साल ही साम के रखिया। साम के समझ दे कि अपने दिमाग च सेप रखी कि वह बंदे ने आ गुनाह किया है, वो दोज़ख नूं जाओ। अल्लाह पाक दा कुरान वमताजुल यौम अय्युहल मुजरिमून। अल्लाह कहंदा मैं क़यामत नूं जदों नेकां नूं मुजरमां चों लैंदा करांगा, इस बंदे नूं भी खड़ा कर लवांगा। ये बंदा कहेगा मालका मैं ते गुनाह कीता कोई नहीं ते मैनूं दोज़ख ते इहनूं जन्नत। अल्लाह पाक फरमांदे ने तू ज़मीनी खुदा बनिया, मैं आसमानी खुदा। ज़मीन आसमान दा मालक होके कितना मेहरबान है तो कितनी बर्दाश्त है। सुन मैं किड्डे वड्डे ज़रफ़ दा मालक है। ये जिन्नू तू वेख्या सी इन्हें लोधरे दे अंदर जवेर टाउन च गुनाह कीता सी, सियालकोट दी नुक्कर च गुनाह कीता ते तू सेफ कर लिया, पर इन्हें अगले दिन मेरे को माफ़ी मंग लई ते मैनू माफ़ करके दा पिछला गुनाह भी नेकी बना दिता। तू गुनाह बना के चुकी फिरे है। 19 साल 11 महीने 29 दिन पहले मैनू माफ़ कर दिता। तू इतना बड़ा बदबख्त है, तू एदा बेली हो के, एदा सज्जन हो के, एदा मुसलमान भरा हो के 19 साल 11 महीने 29 दिन एदे बारे बदगुमानी लैके फिरदा रहा है, इनू लुच्चा समझदा रहा है। जा इस बदगुमानी की वजह तो मैं तेनू आज जहन्नम अलाट कर दी है। आज घरां दे कार टब्बरां दे टब्बर पढ़े। असी मस्जिद च आके मौलवी नमाज ना पढ़ीए तो साडे नमाजी मुक्त दी बाहर गल कर, मौलवी नमाज नहीं पढ़ी भी तू मेरे नाल। मैं इत्थों घंटा पहले किते पढ़ी होनी है, मैं अद्धा घंटा पहले किते रस्ते च पढ़ी होनी है, मैं किसी होर जगह ते पढ़ी होनी। तेनू मेरे बारे सोच के मिलना की, घरों घर गवाया, बाहरों पड़वा खवाया, ईमान भी गवाया। बोलो उन्हें कहा, खरबूजे ने कहा सी ना कि मैनू छुरी फिरनी है तो छुरी का कोई नुकसान नहीं हो, उत्तों भी फिरे तो खरबूजा ही चिरना, थल्लों भी फिरे तो खरबूजा ही चिरना। मैं पढ़ी या नहीं पढ़ी वो मेरे नाल, तेनू की मिले। कहते एक बादशाह सी, बेटा बातें ना करो, इधर देख मेरा चन्न इधर आ, आज मेरे कोल आ, मेरे चन्न इधर आ, आ जा मेरे जोड़ा च बह, इत्थे बह, अजे बह जा बह जा, उत्थे जो मेरे जोड़ा च बहना लागे आके बह जा। कितना मजमा है, गल समझानी है, बातें ना किया करो आपस में। ये असर का टाइम है, अफ्तारी का टाइम है। मैं चाहता हूँ ऐसी बातें करूँ कि आप कल जाके फैसला करें कि हमने किस तरह ज़िंदगी गुजारनी। बादशाह सी, उन्हें कहा मेरी बादशाही च ना काबल बंदे लभो। की लभो? जिवें साडे पंजाब च कोई काबल बंदा नहीं, आप बुढ़ी लभ ली कि नहीं। तवज्जो, उन्हें कही काबल लभो, उच्ची बोलो की लभो? काबल बंदे लभो, काबल। अबू किधर चला अबू ज़ार मेरा चल लामा मुज़म्मिलुद्दीन, लगता कोई वड्डी सामी अफ्तारी है। अल्लाह अकबर, अल्लाह त्यान मेरे वाल बड़ी वड्डी गल है, समझाना चाहना। ए अबू ज़ार को मैं ईद पढ़ानी है। केड़ा इहदा इलाका मस्जिद फौजी रोड तो उत्थे मैं ईद पढ़ानी है को इंशाअल्लाह। तवज्जो मेरे वाल गल समझाना चाहना, बड़ी वड्डी गल है, बल्ले बन्निया जे। बादशाह कहता काबल बंदा लभो, उन्हें लभ लिया। उन्हें कहा जी आ काबल है। उन्हें कही की काबलियत? उन्हें कही तुई सुई हाथ च फड़ो तो ये दूरों सुई सुटू तो नक्के विचों सुई लंघ जाए। उन्हें कहा बड़ा काबल बंदा, सुई सुटी नक्के चो लंघ जाए। उन्हें कहा बल्ले बई यार किड्डा निशाना बाज है, इन्नी महारत, सुई विचों सुई निगाती। उन्हें कहा जी बादशाह हुण हुक्म, कहते इनू 10 अशरफियाँ नाम दवो। किन्नियां अशरफियाँ? बड़ी गल,
بادشاہ نے 10 اشرفیاں دی, انہیں کہا نال اینو 10 چھتر بھی مارو. وہ وزیر منہ وال ویکھن لگ پے بھی انعام دینا تے بادشاہ دی شان ہے بھی وہ قابل ہے. تے عارف صاحب نمبردارا انہیں کہا کہ بھی آج 10 چھتر نہیں سمجھ آئے. انہیں کہا بھی آج جڑے 10 چھتر نے ایک کی وجہ تو مارے. تو وہ کہن لگے, بادشاہ نے کہا بھی 10 چھتر اس لیے مارے, 10 انہوں اشرفیاں دیتیاں دی قابلیت دیاں کہ انہیں سوئی دے نکے چو سوئی نگاتی, بڑا نشانہ ہے تے بڑی محنت کی تھی, پر 10 چھتر اس لیے مارے نے کہ انہوں حاصل کی ہویا ہے بھی اپنا ٹائم ہی ضائع کیتا. سوئی دے وچوں سوئی لنگ گئی, نہ اینو کوئی فائدہ نہ قوم نو فائدہ. اچھی بولو. آ کرکٹر جڑے کھیڑ دے نے ہرن والے نو بھی پیسے لب دے تے جتن والے نو بھی تے جڑے ملک چ ہوندا اونوں بھی تے جڑے ویندے نے انہاں نو کی لب دے. ٹائم ضائع, نماز گئی, ذکر گیا, جوئے چ شریک ہوئے. اچھی بولو جوئے چ. اے جی جناب یہ کھیل ہے, یہ کھیل کس طرف سے ہے؟ اگر کھیل ہے تو پیسے کیوں لگاتے ہیں؟ اے جی ہم انعام دیتے خوش ہو کے, بلے ایتھے ایک حافظ قرآن روز مہینے چ قرآن حفظ کر رہے, انہوں تو انعام کوئی نہیں دینا. 2 مہینے چ آپ بچے قرآن حفظ کر رہے. حضرت میں اگلے دن گیا 6 مہینے چ بچے نے قرآن حفظ کیا. بچے میں ملتے رہتے جلسے چ میں جانا ہے, اور نیزے والے اساں ارباں دیتے, تو جنہیں بچے نے قرآن چ ٹاپ کیتا پوری دنیا چو, انہوں کی دیتا کچھ بھی نہیں. یہ سب تو ہمارے پاس باتیں ہیں. ہم دین والوں کی حوصلہ افزائی نہیں کرتے. موبائل پہ ہم ٹائم ضائع کریں گے, کرکٹ پہ ضائع کریں گے, اسٹیڈیم میں کریں گے, بازار میں کریں گے. جب عید کا خطبہ سننے کے لیے آئیں گی, انتظامیہ ہی مولوی دے کان چ کہہ دے گی بس 15 منٹ دا خطبہ دینا. کیوں؟ اسلام والے بندے آپ پھڑ کے لے آندے نے کہ چھری نہ پھر جے 16ویں منٹ چ. ہمیں مسجد میں ٹائم نہیں ہے, جہاں کچھ حاصل ہو رہا ہے, جہاں کچھ مل رہا ہے, اور باہر دوستا جے 2 گھنٹے پھٹے تے بیٹھے رہیے. وہ ہوٹل والا کہہ دینا اٹھ کے جاؤ دوجا گاہک بہنا. وہ کہندا کہ نہیں ہوٹل والا. حضرت صاحب تسی شہر دے امام ہو, میں شہر دیاں مسجداں جو ویکھیا اتھے بہت دین تو تنگ لوگ نے. شہر دیاں مسجداں والے کہہ دیندے نے بس جی 3 ایتی نماز میں پڑھنا, ہمارے بندے پیچھے ایمبولینس میں لیٹے ہوئے ہیں. کیوں بھی مسجدہ دا ماحول ہو گیا کہ نہیں ہو گیا؟ 3 ایتاں رکعت چ نہیں سنتے تے اتنے پھٹے دے بہ کے سارا دن چگلیاں کرنی. جیڑا بابا 2.5 گھنٹے گھر نہ لڑتا ہے نا, وہ 15 منٹ نماز چ مولوی کو قرآن نہیں سن سکتا. وہ جی نبی پاک نے کہا بیمار بھی ہوندے تسی تھوڑی نماز پڑھاؤ. لے بندہ پوچھے تو کھلو کے نماز پڑھنا, تو تے کرسی تے جنازہ بیٹھا ہے, تے کرسی تے کرنا نہ قرآن سننا کہ لتا نہ سننا ہے. اچھی بولو یار. سارے بیماروں کو چاہیے جو کرسی پہ بیٹھ کے نماز پڑھتے وہ اپنے مولوی صاحب کو کہیں حضرت صاحب 1 رکوع رکعت میں سنائے قرآن سننا بھی شفا, پڑھنا بھی شفا, مینوں اللہ شفا دے. جو کرسیوں پہ بیٹھ کے نماز پڑھتے ہیں ان کو تو چاہیے نماز سے 15 منٹ پہلے مولوی کے کان میں کہیں 1 رکوع سنا دینا. اللہ کی قسم قرآن پڑھنا شفا ہے, مگر ہماری مسجدوں میں مولویوں نے 3 ایتیں رکھی ہیں 1 رکعت میں پڑھنے کے لیے. کیوں یہ ایسے ہی ہے نا. کیوں ساجد میر دیا چنا ہے میرا یار ہے, ساجد میر صاحب دا چن ہے. اللہ انہوں سے دوے, اللہ پاک حفظ و مان چ رکھے. لفظ بڑا وڈا ہے, ایمان تازہ وے, اللہ راضی وے. میں انہاں لوگاں نو خطاب کر رہا ہے جنہاں دے منہ چوں نکلن والی سمیل اللہ نو کستوری تو زیادہ سونی لگ دی ہے. میں اس ٹائم بڑے عظیم لوگاں نو خطاب کر رہا. میں اپنے آپ نو خوش نصیب سمجھنا میں تانوں خطاب کر رہا. تسی روزے دی حالت چ بیٹھے جے, اور تسی وہ لوگ جے جنہاں دے بارے میرے نبی نے کہا ہے کہ جدوں میرے عمل اللہ دے دربار چ پہنچن, میں سوار تے جمعرات دا روزہ رکھدا ہے. فرشتیاں نو اللہ پوچھے میرے نبی نو کس حال چ چھڈ کے آئے, تے فرشتے کہن مولا تیرے نبی نو اسی روزے دی حالت چ چھڈ کے آئے ہیں.
اس ٹائم تسی بڑے عظیم لوگ ہو عزیزاں نے من بندے دی موت دا وقت آ گیا اچھیاں عادتاں وچ مردے تے بریاں عادتاں وچ مردے نے بندے نے جانا ہی جانا ہے موت آنی آنی ہے ایک دن دنیا تو چلے جانا ہے عادتاں اچھیاں بھی ہوندیاں نے عادتاں بریاں بھی ہوندیاں نے میرے بھائی ماں سارم صاحب افضل سارم صاحب اور جتنے دوست احباب بیٹھے ہیں میرے مرکز کے جناب شیخ بیٹھے کی نام سی پورا حاجی فیض الرحمان صاحب نب جی میرے چند بیٹھے ہیں ساڑھے پرانے دوست نہیں میں جملہ کہاں گا لفظ سننے والا ہے موت تے آنی آنی مت کہا کرو ابھی میری عمر بڑی ہے یہ موت تو جوانوں کو بھی آ رہی ہے یہ موت تو بچوں کو بھی آ رہی ہے یہ موت تو بوڑھوں کو بھی آ رہی ہے یہ موت تو جناب جی دنیا میں اونچے لوگوں کو بھی آ رہی ہے چھوٹے لوگوں کو بھی آ رہی ہے یہ موت جوانوں کو بھی آ رہی ہے بوڑھوں کو بھی آ رہی ہے یہ موت اپنوں کو بھی آ رہی بیگانوں کو بھی آ رہی ہے ماں کے پیٹ میں بھی آ رہی 5 سال کے بچوں کو شوگر ہو رہی ہے 10 سال کے بچوں کو شوگر ہو رہی ہے یورپ کے سٹورے ہے جگر دے مسئلے بلڈ پریشر جرکان اور لوگوں 20 سال دے بچیاں دے گردے پھیل ہو رہے 40 سال دے بندے دے جگر پھیل ہو رہے نہیں 50 سال دے بندیاں نو کینسر ہو رہا ہے تو اجے بھی سمجھدا نہیں اپنے رویے چینج کرو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میرے نبی دیاں آتا اپنی آتا بناؤ میرے پیغمبر دا چلنا اپنا چلنا بناؤ میرے پیغمبر دا بولنا اپنا بولنا بناؤ والنجم اذا ہواؤ ما ضل صاحبکم وما غواؤ وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی لوگوں میرے پیغمبر دی بات نو مانو میرے پیغمبر دی عادات نو مانو میرے پیغمبر دی صورت نو مانو میرے پیغمبر دی سیرت نو مانو زندگی چند دن دیئے میں بڑے بڑے جرنل ویکھے نے جڑے ریٹائر ہوندے تے کوئی سلام نہیں کردا بڑے بڑے افسر ویکھے ریٹائر ہوندے تے کوئی سلام نہیں کردا آ جڑے ساڈی وزیر اعلیٰ تے ساڈے وزیر اعلیٰ بندے اے لتھن دی دیر ہے انہاں نوں گلیاں چ آ پینج کرنا پیندا ہے 4 دن کی چاندنی پھر اندھیری یہ کیا ہے یہ مولوی اور پیروں کو بھی کہوں گا تم کوئی آسمانی مخلوق نہیں کہ تسی اپنے برابر کسی نو بہن نہیں دین دے ایسے آلکوٹ دے کسی مشہور مولوی دے برابر بہ کے وکھاؤ کسی مشہور پیر دے برابر بہ کے وکھاؤ اللہ میری توبہ باہر دے ملک یورپ چ جاندے نے تے اوتھے نہ تھیلا بھی اپنا آپ چکیا ہوندا ہے آ تہاڈا خواجہ ہی آصف آپ اپنا بیگ چکیا ہوندا ہے تے چل رہے ہوندے نے کہ بولو وہ بولو کلا جا رہا ہوندا ہے ایتھے تسی ویکھیا ایتھے چمچے کنے نال ہوں تے او چمچے پتہ کی کردے میرے ال ویکھ میں صحیح گل کرنا ہے اوے بھائی اپنے ملک چ اسی خدا بن جانے تے کافر ملک چ جا کے اسی ایک انسان بن جانے تے ایتھے بھی انسان بن جاؤ اچھی بولو جے اوتھے جا کے جو انسان بندی ہو تے اے ملک ڈنگراں دا ہے یہ بھی انساناں دا ہے میں تانوں سارے نو کہنا ہے یہ تکبر سے نکلے یہ غرور سے نکلے کیا تیری میری اوقات ہے اللہ کہتا تو نوکر کے ساتھ بیٹھ کے نہیں کھائے گا نہیں کھاؤں گا نہیں بیٹھے گا نہیں بیٹھوں گا اچھا چلو پھر آؤ کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون اللہ کہندا ہن تیری میں آکڑ توڑنا ہے تیری تہن چو سریا کڈنا ہے ادھروں موت آندی ہے پیر تے مولوی تے چودھری تے ایم پی اے تے ایم این اے نو تے ہن پیا پھٹے تے پتر نک تے کپڑا رکھ کے کھڑے نے سکے پتر نو بوواں ہوندیاں پیاں نے اللہ آندا تیرا ہور علاج کرنا ہے اینو چک لیا موڈیا تے قبر چلاؤن لگے نے سارے پیچھے ہو گئے اللہ نے نوکر نو اگے لیا دا چل بھی ادھر آ جڑا تیرے نال بہ کے کھانا پسند نہیں کردا سی تے اج ٹپے بھر کے مٹی دے پا انہو لا یحب المستکبرین اللہ اعلان کردا ہے اوے اٹھ اوے تیری قات کی ہے جدے نال بہ کے کھاندا نہیں اج تیرے تے مٹیاں پا رہا ہے مینوں رب کہندے نے تینوں زیر کہندے نے یہ تیری میری اوقات ہے اللہ کی قسم زندگی بہت مشکل بہت مختصر زندگی کبھی اپنے میں نہ لے کے آنا میں کیا ہوں کچھ بھی نہیں اللہ کی قسم کچھ بھی نہیں ابھی میری جان نکلے کدھر گئی میری شہرت کدھر گئی
अभी इधर बैठे जान निकल जाए, घर भी नहीं किसी को मिला, बुलाया भी नहीं, रोज सफ़र पे 3 जमल साहब कह रहे थे ना कि मदनी साहब सफ़र पे, एक दिन घर बैठना नसीब नहीं होता, नींद नहीं पूरी होती। मगर मैं तुम्हें समझा रहा हूँ उतना ही जमा करना जितना हिसाब दे सकते हो। बस किसे ताड़े नाल दे कमरे च नहीं आना तो कमरा च किन्ने आना। इस बंदे दी मौत का वक्त आ गया, छड़ पिंजरे उड शहबाज गए। मैं बड़े अवतारी ते दरस दिते ने पर ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह कह के कहना अज इन्ना असरअंदाज दरस मैं वेख रहा, सिर नहीं हिल रहे ते एडी तवज्जो ना लोग सुन रहे। मैं पूरे रमज़ान च अवतारियां दे दरस दिते होणगे पर अज दरस च खुद मैनू ही अपनी मौत याद आ रही, अपना भी हशर याद आ रहा, अपनी कब्र भी ते अपना हिसाब भी याद आ रहा है। जरा लफ्ज़ सुनना लाए, यदि मौत का वक्त आ गया। छड़ पिंजरे उड शहबाज गए, कर अरशां वल परवाज गए, कर विथां दूर दराज गए। पिछले साल मां सैरियां अवतारियां च नाल बैठी ते अज कबरां च गई है। साडे घर भी छां हुंदी सी, वेड़े बैठी मां हुंदी सी, रात बराते आ जावा मैं, ताज़ा रोटी तैयार हुंदी सी, दूर मेरे तो भला हुंदी सी, वेड़े बैठी दवा हुंदी सी, साडे घर भी छां हुंदी सी। चाचा एक बार कहंदा रोज़ा रख ला, फिर आवाज़ नहीं आती। मामा एक बार, ताया एक बार, चाची एक बार, मासी एक बार, पुप्पी एक बार, भैन एक बार, भरा एक बार, उठ के रोज़ा रख ला, दोबारा आवाज़ नहीं आती। इको रिश्ता जग ते मापिया दा, पुत्र 5 मिनट रह गई, पुत्र 20 मिनट रह गई। अफजल सारम साहब दी वालदा गई, पूछया जे 15 मिनट रह गई, 10 मिनट रह गई, वे पुत्र इत्थे ही लिया देनी है रोटी। साडे घर भी छां हुंदी सी, वेड़े बैठी पास बुलाती है, दूध पिलाती है, लोरी सुलाती है, सीने से लगाती है, सहरी कराती है, पहले पकाती है, बाद में खाती है, अफ्तारी पकाती है, बाद में खाती है। याद जो तेरी पल पल मुझको आती है, वो बरुलाती है। किस्मत वाले ये है जिनकी माएँ हैं, माएँ हैं। किस्मत वाले ये है जिनके माएँ हैं, माएँ हैं। पास बुलाती है। जंग विच जालम ने तलाक दी बीवी नूं ते बच्चे ने कहा मैं मामा को मिलने जाना है, ते प्यो ने कहा नहीं जाना। बच्चे ने जिद की थी, प्यो ने बच्चे दे पैर वड़ दिते। अखबार पढ़ी पई है, तवीरा वीडियो भी आई है। मैं जुमला कवांगा, ओए गुस्सा छड़ दो रोज़िया च। ओए बच्चे नूं मां नहीं लभनी, बाप नहीं लभना। सौरिया नूं नौ होर लभ जानी, नौ नूं खामद होर लभ जाना, खामद नूं बीवी होर लभ जानी। इन्हां मासूमां नूं मां नहीं लभनी। बड़े बड़े जुमले कहने लगा हूँ। पास बुलाती है, मस्जिद दिखाती है, तौहीद बताती है, कलमा सिखाती है, लोरी सुनाती है। याद जो तेरी पल पल मुझको आती है, खूब रुलाती है। किस्मत वाले ये हैं जिनकी माएँ हैं, माएँ हैं। किस्मत वाले वो है जिनकी माएँ हैं, माएँ हैं।
भी सुनाती है, ढूंढ के लाती है, सीने से लगाती है। बड़ा जुमला ईमान वाला है। बंदे दी मौत आ गई, अल्लाह पाक ने मैदान महशर कायम करता। वतरन्ना ससुकारा वमा हुम बेसुकारा वलाकिन्ना अज़ाबल्लाहि शदीद। मौत का वक्त आ गया। एक बंदे नूं ख्वाब च मिले। उस बंदे ने पूछा भी तू किसी नाल माड़ी चंगी किसी कीती नहीं सी, तेरी आदत ही बड़ी अच्छी, तू माफ़ कर देना सा, दिल तेरा साफ रहिंदा सी, किसी की तू दुश्मनी नहीं सी रखदा दिल च, तेरे नाल अल्लाह ने सलूक की कीता है। इस बंदे दियां अखां डुल पईयां। ख्वाब विच जंती बंदे नूं मिलिया बंदा, और बंदा जंती नूं पुछदा है, महवे गुफ्तगू है, ख्वाब अंदर ख्वाब वाला जंती नूं पुछ रहा है तेरे नाल मालक ने की सलूक कीता है। जंती बंदा ख्वाब दसदा पिया है, कहंदा ओ पुछण वाले आ दुनिया दे उत्ते लोगां नूं दस दे, जदों मेरा हिसाब होया फरिश्तियां ने मेरे गुनाह पेश कीते, अल्लाह करीम ने फरमाया कितने दे गुनाह मालका, उत्थे भी एदा गुनाह इत्थे भी एदा गुनाह। अल्लाह करीम ने मैनू पूछया हाँ बई कीते गुनाह मालका तेरे तो कौन छुप सकता है। अल्लाह करीम ने फरमाया बोल किन्ने गुनाह मौला तेनू पता है। अल्लाह करीम मुस्कुरा के कहा तू मन गया है गुनाह कीते, हाँ मालिक तेरे अगे कौन मुकर सकता है। अल्लाह करीम मुस्कुरा के कहा बस गुजरी हुई बातों को याद नहीं करते, मैंने तुझे माफ कर दिया है। बस गुजरी हुई बातों को असी आने गड़े मुर्दे पुटो मैं मर जावा, फलाना मेरा मुँह ना वेखे, फलाना मेरे मंजी नूं हथ ना लाए, फलाना मेरा जनाजा ना पड़े, फलाना साढ़े थड़े ना चढ़े, फला अपना कुफर बच्चियां नूं मुंतकिल करके मारने, अपना कुफर बच्चियां नूं दे के जाने, अपने दिल दा हसद बुगज कीना बच्चियां नूं ट्रांसफर करने ताकि उन्हां दी मैमरी खाली ना रहे।